صدر پنجابی کلچرل ایسوسی ایشن ساؤتھ آسٹریلیا منٹو براڑ دی کتاب کینگرو نامہ دا مکھ وکھالی اکٹھ پنجابی یونین ولوں پنجاب ہاؤس لاہور اندر ہویا، جس دی صدارت پنجابی سوشل موومنٹ دے چیئرمین محمد ظاہر بھٹی نے کیتی تے اچیچے پروہنے قائد پنجابی تحریک الیاس گھمن ہوری سن۔ گل بات کرن والیاں کینگرو نامہ وچ انسانی قدراں تے پنجاب دی محبت بارے وچار سانجھے کیتے۔ منٹو جی، تہاڈے آن دا اور تہاڈی بہت سوہنی کتاب دین دا بہت انتھک دھنوادی ہاں۔ اور ایہہ آس ہے کہ تسی ایتھے پاکستان وچ آندے رہو گے، پاکستان دے وچ جیہڑا ہے پنجابی دے جیہڑے پروگرام، اوہناں چ نہ صرف بھاگ لؤ گے بلکہ پنجابی دی چڑھت واسطے، پنجابی دی چڑھدی کلا واسطے تسی جیہڑا ہے ایتھے حصہ لؤ۔ سو ساڈے اس ادارے ولوں یا ہور بہت سارے ادارے ہن، جتھے وی تہاڈا جی کرے تسی اوہناں نال بیٹھ کے کم کر سکدے ہو، لیکن کم کرنا جیہڑا ہے اوہ ہر پنجابی دے اتے فرض ہے کہ اوہ پنجابی لئی کچھ نہ کچھ کرے۔ تے منٹو براڑ نے سارے ظفر جالے نیں، اوہنے اپنے مشاہدے کسے توں مستعار نہیں لتے۔ پہلاں اوہناں دا عذاب جھلیا اے، فیر قلم چکیا اے۔ اوہدے تجربے اوہدے اپنے نیں تے جیویں اوہنے اپنے لیکھاں راہیں میانے نیں، اوہناں دی حیثیت کامن ہو گئی اے، انج منٹو براڑ دے دکھ سکھ وی ساریاں دے مشترکہ دکھ سکھ بن کے اپنی جاگرتی دا ثبوت دے رہے نیں تے اوہناں راہیں اسیں ہونی انہونی دی جانکاری لے رہے ہاں۔ سن 2014 چ میں گرمکھی چ اپنی پہلی کتاب کینگرو نامہ چھپوائی۔ لما سماں لنگھ جان توں بعد اک دن آصف نے مینوں سنیہا گھلیا کہ ویر، اپنی ای میل دیکھو۔ جد میں ای میل کھولی تاں اس چ ساری کتاب دا شاہ مکھی چ التھا دیکھ کے میریاں اکھاں چ پانی آ گیا۔ یقین منو کہ ایہناں دا پڑھ کے میری اکھاں چ پانی آ گیا سی کہ اوہ کی کیفیت ہوندی ہے کہ تسی اک بندے نوں نہیں اوہدے کول توقع کردے، تسی اوہنوں کہندے وی نہیں پئے، لیکن اوہ اپنے آپ جیہڑا اوہ کم کر دیندا ہے۔ پانی آ گیا۔ نال ہی لکھیا سی، تیرے بھرا ولوں اک چھوٹا جیہا نذرانہ۔ بس اوسے دن توں دل دے کسے کونے چ چاہت پنپدی رہی کہ اس نوں چھپوا لیا جاوے۔ بس ایسے دوران بزرگ شاعر جناب بابا نجمی جی ہوراں نے میری ایس چاہت نوں ایہہ کہہ کے مقام دے دتا کہ چل پترا، ماں بولی دے جاگدے ان گنت دیویاں دی لو چ ملا دے کینگرو نامہ دی لو نوں وی۔ تے ایہہ جناب اوہ کینگرو نامہ ناں دا دکھا۔ ایہہ جگنوآں دا سفر اے، یعنی روشنی دا سفر اے۔ ایہہ چانن دی گل ہو رہی اے۔ چڑھ چنّا تے کر روشنائی، ذکر کریندے تارے ہو۔ تے سو ایہہ چانن ایہناں اپنی کتاب دے ذریعے اک جانور دا ناں رکھ کے اوہدا اس علاقے دی گل کیتی اے، اور اس علاقے دی نہیں، دراصل پنجابی دی گل کیتی اے، پنجاب دی گل کیتی اے۔ اور ایہدے وچ مختلف حوالے نیں، پنجابی شاعراں دا ذکر اے۔ ایہناں دے مضامین دے وچ آل دوالا چلدا ہے، آلے دوالے دیاں گلاں چلدیاں نیں، کردار چلدے ہن اور کرداراں دیاں پرتاں کھولیاں جاندیاں ہن۔ اوہ بڑا من کھچواں ہے۔ ساڈے اس خطے دے خاص طور تے نثر نگار جیہڑے نیں، اوہی وڈے نیں جیہڑے صحافت اور ادب نوں سانجھا کر کے نال لے کے ٹردے نیں۔ ایہہ خوبی ایہناں چ، منٹو براڑ جی چ وی ہے کہ صحافی وی نیں، پترکار وی نیں، کیونکہ پترکار the vision بہت زیادہ ہوندا ہے تے نال ادیب وی نیں، ادب وی سمجھدے نیں۔ التھا بہت خوبصورت ہے۔ منٹو صاحب، تسی کہانی کار ہے وو، تساں بننا ہے انشاءاللہ کہانی کار۔ ایہہ اک اگلی سٹیج ہے پترکار توں بعد دی۔ تے میں کیونکہ کتاب نوں اک ترویں نظر نال ویکھیا ہے، بہت ودھیا ایہناں دا ایہہ نظریہ ہے۔ تے اسی ہمیشہ اس گل دی جیہڑا اوہ پیروی کرنے آں، مدعی آں اس گل دی کہ ہر بولی دی اپنی تھاں، ہر بولی دی اپنی تھاں، پر پہلا حق اے اوہدا جیہڑی بولے میری ماں۔ میں سمجھنا کہ منٹو صاحب دا جیہڑی تخلیق ہے، اوہ بہت سارے پہلوآں نال بڑی خوبصورت تخلیق ہے۔ سارے دوستاں اتے گل کیتی، لیکن میں ایہہ سمجھنا کہ پنجابی دا کم کرن والا لاہور ہووے یا کراچی، آسٹریلیا ہووے یا انڈیا، کینیڈا ہووے یا لندن وسدا ہووے، اوہ ساڈے واسطے قابل فخر اور اوہدا کم ساڈے واسطے قابل تقلید ہے۔ اسی اوہناں دی ایتھے آمد تے اوہناں دے اس کم دی نہ صرف سراہنا کرنے آں، بلکہ اوہناں دے اس تخلیقی کم تے اوہناں نوں مبارکباد پیش کرنے آں اور ایہہ توقع رکھنے آں کہ اوہ آئندہ وی اپنا ایہہ تخلیقی اور تحریری عمل جاری رکھن گے۔ اور انشاءاللہ پنجاب ہاؤس تے بابا فرید بک فاؤنڈیشن اس گل تے فخر کرے گی کہ اوہناں دے تخلیقی کم نوں چھاپے چاڑھے اور اوہنوں چھاپ کے لوکاں تک پہنچائے۔ رلتیاں منٹو براڑ ہوراں دی اپنی رہتل نال جڑت تے پنجاب سیوا اتے چانن پایا تے آکھیا کہ اجیہے پنجابی پتر دھرتی دا مان نیں۔ کہ واقعی ایہہ حقیقت ہے، پنجاب دے لوک جیہڑے نیں، اوہ ہر ذوق دے حساب دے نال دنیا وچ اپنا اک مقام رکھدے نیں۔ اوہ چاہے شاعری ہووے، چاہے سنگیت ہووے۔ اپنے براڑ صاحب، تسیں تشریف لیائے ہو، ایہہ تے سارے سوجھوان تہانوں سلام پیش کردے نیں۔ تسیں ساڈے باہر وی پھرو گے، محلیاں چ جاؤ، شہر چ جاؤ، جتھے وی جاؤ، پنجاب دے لوک تہانوں جی آیاں نوں آکھن گے سارے۔ ایہہ پیار محبت والے لوک نیں سارے، انشاءاللہ۔ منٹو جی واسطے میں بہت خوشی ہوئی ہے، خاص طور تے جدوں انڈیا دے سکھ، ہندو یا سارے ساڈے نال ملدے، کیونکہ ساڈی ایہناں دی زبان، رہت بہت سارا اکو کجھ اے۔ اونج ونڈ پئی ہوئی اے، دلاں چ ونڈ نہیں ہونی۔ ایہہ سرحداں جیہڑیاں نا کجھ نہیں کہندیاں، کیونکہ ہر جگہ دا، اوہناں دا موسم ساڈا موسم، اوہناں دی ہواواں، ایہہ جیہڑیاں حداں نوں پار کر کے اک دوجے نوں چھوہندیاں نیں۔ اور ایہدے نال جیہڑا صرف میں ایس لئی ایہہ کہواں گی منٹو جی واسطے، کیونکہ وقت گھٹ، مقابلہ سخت اے، اوہناں نوں ایہہ کہواں گی، بلدا سورج کہندا سی، بلدا سورج کہندا سی، ہے کوئی میری تھاں ورگا؟ بلدا سورج کہندا سی، ہے کوئی میری تھاں ورگا؟ نکا جیہا اک دیوا بولیا، رات پئی تے ویکھاں گے۔ فی الحال ہواواں رمک دیاں، جد جھکھڑ جھلو ویکھاں گے۔ فی الحال ہواواں رمک دیاں، جد جھکھڑ جھلو ویکھاں گے۔ ہلے گھڑا عقل دا اونا اے، جد بھر کے ڈلو ویکھاں گے۔ خصوصی طور تے میں مبارکباد پیش کرنا منٹو براڑ صاحب نوں، اوہناں دی کتاب۔ اللہ کرے اس طرح ہی لکھدے رہن اور پنجاب اور پنجابی دی خدمت کردے رہن۔ منٹو براڑ ہوراں اپنے دل دیاں گلاں کردیاں آکھیا کہ جنی محبت لاہور وچ ملی، میں ایہدا مل کدی نہیں تار سکدا۔ سب توں وڈی گل تاں ایہہ ہے وی جیہڑا ساڈا روحاں دی ونڈ ہوئی ہے، میں تاں لکھیا وی آ، میری اگلی کتاب چ ایہدا آؤنا وی جیہڑا خون ونڈیا جا سکدا، دھرتی ونڈی جا سکدی آ، بہت چیزاں ونڈیاں، شریر وی ونڈ دیو چاہے کٹ وڈھ لو، پر جیہڑی روح آ، اوہنوں کیویں ونڈو گے؟ اوہ نہیں ونڈی جا سکدی۔ تے ساڈی ایہی ہے جی، ساڈے نال جیہڑا دھکا ہویا، کسے وی روپ چ ہویا، پر ساڈی روح اج وی ساڈے اک دوجے دے نال آ تے اسیں کدے وی وکھ نہیں ہوئے، کدے اوپرا پن نہیں لگیا۔ مینوں بہت سارے ٹی وی چینل، ریڈیو والیاں نے پچھیا، کوئی ڈر سی، کوئی سہم سی ایتھے آؤن چ، کوئی خاص جیہڑی گل کہنی چاہوں؟ میں کہیا، مینوں اک سیکنڈ we ایداں نہیں لگیا وی میں کتے غلط تھاں جاں کتے جا رہیا۔ مینوں اندروں دلوں ایہہ سی، میں اپنے دوجے گھر جا رہیا۔ پنجاب ہاؤس وچ جگ وسدے پنجابی سوجھواناں تے لکھاریاں دے آدر وچ اجیہے اکٹھاں دا سلسلہ اپنی دھرتی نوں سلامی دا اک رنگ اے، جیہڑا ویلے دے نال نال ہور گوڑھا ہو رہیا اے۔ کیمرہ ٹیم محمد شہریار تے محمد فاروق دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔